اوہ پیش کراں۔ کسے دوست دا دکھ، پریشانی، جس طریقے نال محمد ظفر اللہ نے فرمایا سی کہ کنارے لگن تے کنارے کر جاندے نیں، یا جس طرح اللہ بھلا کرے، کیا سی پنگا ہویا۔ چنگا ہویا۔ اوہ دوست دی امانت ہے میرے کول، اوہدے چند اک دکھ سن، اوہ میں پیش کرن دی کوشش کر رہیا کہ دکھڑا میرے یار نے دسیا، دکھڑا میرے یار نے دسیا، پاہلو رویا، مڑ اسی ہسیا۔ واہ جی۔ دکھڑا میرے یار نے دسیا، پاہلو رویا، مڑ اسی ہسیا۔ دسے اوس نے اپنے جھورے، دسے اوس نے اپنے جھورے، بندے ہوندے کنج نیں کورے۔ تے اکھاں پونجھ کے گل اوس کیتی۔ اکھاں پونجھ کے گل اوس کیتی، کھولی جیب اوس جو ہئی سیتی۔ تے کیتیاں کنج اوس پوریاں تھوڑاں، کڑیاں نال کی کڑیاں جوڑاں۔ چبھیا انج اوہ بنھ کے لک نوں، سونا کر کے ہٹیا ککھ نوں۔ تے اوکھے اوہ سن پینڈے کٹے، مر گیا شوہدا پالی سٹے۔ تے اٹھے ہے سن جیہڑے مر کے، بھل گئے مطلب پورے کر کے۔ تے جتھوں بچنا دسیا لوکاں، جتھوں بچنا دسیا لوکاں، اوسے کھڈ چوں ڈسیا لوکاں۔ تے اپنے ہتھیں کھوہ وچ سٹیا، ساری عمراں وچ جو کھٹیا۔ ہمتوں ودھ کے کردے رہ گئے، اکھاں اتے پردے پے گئے۔ تے بھر کے ٹھڈے ساہ کرلاوے، بھر کے ٹھڈے ساہ کرلاوے، ربا ویلا موڑ لیاوے۔ پھدی بانہہ جائیں بانہہ نوں پھد کے، پھدی بانہہ جائیں بانہہ نوں کڈھ کے، ویہنا اے اس نوں اکھاں ٹڈ کے، تے پچھاں اوس توں گلماں پھد کے، لٹیا کیوں توں حدوں ودھ کے؟ تے زندہ بچیا سی او مر کے، دسیا بیلی گچ نوں بھر کے۔ تے ہچکے ساہ سن ساہواں اندر، ہچکے ساہ سن ساہواں اندر، رب دا قہر سی ہاواں اندر۔ تے گلاں امجد ساریاں سنیاں، گلاں امجد ساریاں سنیاں، روح نوں وارو واری چنیاں۔ اوہنوں راز میں کھول کے دسیا، اوہنوں راز میں کھول کے دسیا، ہک ہک بول نوں تول کے دسیا۔ مطلب لئی تیار نیں ہوندے، اندروں جو عیار نیں ہوندے، لٹدے جو مکار نیں ہوندے، ویکھن وچ پتوار نیں ہوندے، اندروں او تلوار نیں ہوندے، تے ویلے سر بیکار نیں ہوندے، جیہڑے بد کردار نیں ہوندے۔ تے دیندا پھرے او حال دہائیاں، سجناں گھر وچ سنّاں لائیاں، دل تیرا نہیں ایویں ٹٹیا، بھیتی سوچ کے جھگا لٹیا۔ اوہدیاں گلاں سن کے اخیر تے میں اوہنوں میاں محمد بخش دا اک شعر سنا کے آخری شعر۔ اجازت لئی۔ آخری شعر پھر عطا فرماؤ۔ تے دیندا پھرے او حال دہائیاں، سجناں گھر وچ سنّاں لائیاں، تیرا دل نہیں ایویں ٹٹیا، بھیتی سوچ کے جھگا لٹیا۔ تے اوہدی واری اس نوں میں میاں محمد بخش دا اک شعر سنایا سی کہ نیچاں دی اشنائی کولوں فیض کسے نہیں پایا، ککر تے انگور چڑھایا، گچھاں تے کمایا۔ واہ۔ بہت اچھا۔ محترمہ سنی صاحبہ دی خدمت دے وچ نقش۔